جس مقام دی شانو میں اس وقت تو سا احباب دے گوش گزار کر چکیا، اس دے اندر اللہ سبحانہ و تعالی نے جنت دا تذکرہ فرمایا ہے کہ او لوگ الا من تاب و آمن و عمل صالحا، کہ جڑے لوگ اپنے گناہاں دی استغفار کردے نے وعمل صالحا اور نیک اعمال کردے نے، یدخلون الجنہ، اللہ فرما دے نے ایسے لوگاں نو میں جنت عطا کراں گا۔ او یارو اج ہر کلمہ گو دیے خواہش ہے، دل دیے تمنا اور آرزو ہے کہ اللہ سانو اپنی جنت دا داخلہ نصیب فرمائے۔ اسی نمازاں پڑھنے روزے رکھنے صدقہ خیرات کرنے بیت اللہ دا حج کرنے عمرہ کرنے یتیمہ دے نال محبت کرنے اور ہر مسلمان دی پکے سچے مومن دی خواہش اور تمنا ہوندی ہے کہ میرے قدم قدم تے میرا اللہ راضی ہو جائے تاکہ میں اللہ دی جنت دا مہمان بن جاواں۔ اور جتنی دیر تک انسان حاصل کرنے والی چیز دی اہمیت و افادیت دا نہ پتا ہوئے، انی دیر تک او دی او تمنا تے آرزو او دے اندر اتنی کشش اور اتنی لگن نہیں ہوندی۔ لیکن جدوں نو پتا چل جائے کہ فلاں چیز او دے اندر میریاں بڑیاں کامیابیاں نے، اللہ نے او دے اندر خوبیاں رکھیاں نے، اس چیز دی اہمیت ہے، انسان پھر بڑی لگن دے نال، بڑی محنت دے نال، بڑی محبت دے نال، بڑے تگو دو دے نال اس چیز نو حاصل کرنے دی کوشش کردا ہے۔ اگر انسان نو پتا چل جائے یہ چیز میرے واسطے نقصان دہ ہے، میرے واسطے دے اندر فائدہ کوئی نہیں، جو صحیح معنی دے اندر مسلمان ہے پھر اس چیز تو بچن دی کوشش کردا ہے۔ اللہ پاک نے اسے واسطے جنت اور جہنم دے مناظر بیان فرمائے تاکہ جہنم دے مناظر سن کے لوگاں دے دلاں دے اندر اللہ دا خوف بیٹھ جائے اور جنت دیاں نعمتاں، جنت دے مناظر، جنت دیاں بہاراں، جنت دیاں رونقاں اور جنت دے انعامات یہ سن کے میرے مومن بندیاں دے دل دے اندر زیادہ تو زیادہ تگو دو ہوئے۔ کل جدو قیامت دا دن ہونا ہے، غول در غول، گروہ در گروہ کئی جہنم دے اندر جا رہے ہون گے۔ آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے کہ کچھ ایسے بدقسمت ہون گے جنہ دے کھبے ہاتھ نو منہ دے وچوں داخل کر کے پخانے دے رستے کٹ کے جہنم دے سرٹیفکیٹ دیتے جان گے۔ اللہ سانو انہاں لوگاں دے اندر شامل نہ کریں۔ اور کچھ لوگ ایسے ہون گے جنہاں نو اللہ دائیں ہاتھ دے اندر جنت دیاں ٹکٹاں الاٹ کرن گے اور وہ لوگ خوشی دے نال میدان محشر دے اندر دوڑ دے پھرن گے کہ اے ویکھو میرا رزلٹ کارڈ ملے ہے، میرے رزلٹ کارڈ دے کی لکھے ہے، میریاں کامیابیاں دا پھل ملے ہے، میریاں محنتاں دا آج مینوں پھل ملے ہے۔ آئی اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں، اللہ فرمان دینے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ۔
अल्लाह फरमांदे ने गरो दर गरो मैं अपने मोमना बंदियां नूं जन्नत दी तरफ जदों लैके जावांगा गरो दर गरो खौर दर गरो इज़ा जाऊ हाँ फुतिहत अबवाबुहा इंज करके जन्नत दे दरवाजे खुल जाएंगे काला लहुम खज़ानतुहा सलामुन जन्नत दे दरवाज़ियां दे अगे जन्नत दे पहरेदार खड़े होंगे जन्नत दे दरवाज़ियां दे अगे जन्नत दे अंदर अल्लाह दे नूरी मलाइका तुहाडियां जनाब तुहानू खुशामदीद कहण वास्ते तुहानू सलामियां करन वास्ते सलामुन अलैकुम तिबतुम फदखुलूहा खालिदीन तुहानू जिथे तुसी हमेशा रहना वो एक दिन नहीं एक साल नहीं कोई 50-100 साल नहीं बल्कि हमेशा रब दी जन्नत के अंदर रहना है आना जेड़े लोग इल्ला मन ताबा व आमन व अमिल सालिहन फउलाइका यदखुलूनल जन्नत ज़ुमरा यदखुलूनल जन्नत वला युज़लमून शैया जेड़े बंदे नेक अमल करते ने आइए रब दा कुरान कह रहा वल्लज़ीना आमनू व अमिलु स्वालिहाति सनुदखिलुहुम जन्नातिन तजरी मिन तहतिहल अनहार खालिदीन फीहा अबदा वअदल्लाहि हक्कन व मन अस्दक़ु मिनल्लाहि क़ीला अल्लाह फरमांदे ने मेरा वादा सच्चा है मैं जन्नतां दे अंदर तुहानू जगह देआंगा अल्लाह किते फरमांदे ने वस्साबिकून साबिकून सूरह वाक़िया दे अंदर रब दा कुरान कह रहा वस्साबिकून साबिकून उलाइकल मुकर्रबून रब दे करीब बंदे होंगे व जन्नातिन नईम सुल्लतुम मिनल अव्वलीन व कलीलुम मिनल आखिरीन अला शुरुरिन मौसूनतिन मुत्तक़ीन अलैहा मुतकाबिलीन यतूफु अलैहिम विल्दानुम मुखल्लदून बिअकवाबिन व अबारीका व कासिम मिन माईन ला युसद्दऊन अन्हा व ला युनज़िफून व फाकिहतिन मिम्मा यतखय्यरून व लहमि तैरिन मिम्मा यश्तहून व हुरुन अय्नुन कअमसालिल लुअलुइल मकनून जज़ाअम बिमा कानू यअमलून ला यस्मऊन फीहा लगवन वला ताशीमा इल्ला कीलन सलामन सलामा अल्लाह फरमांदे ने ऐसियां जन्नतां देआंगा जिथे हमेशा रहोगे जन्नत दे महल्ला दे अंदर रहना जे आइए ना जेड़ा बंदा चाहता है जन्नतां मिल जान वो जन्नतां कैसियां ने जेड़ियां अल्लाह पाक ने तेनू अता करनियां ने वो कैसियां जन्नतां ने जेड़ियां अल्लाह पाक ने तेरे ते मेरे मुकद्दरां दे अंदर लिख दित्तियां ने वो कैसियां जन्नतां होणगियां जिथे अल्लाह पाक ने अपनियां बड़ियां रहमतां कर छड़ियां ने वो जन्नत जिदे विच हमेशा जवानी और जन्नत दे मनाजर सुन के जन्नतियां रौनकां सुन के जन्नतियां नेमतां सुन के इंसान दे दिल दे अंदर तड़प पैदा हुंदी है आना दुनिया ते बंदा बचपने दे अंदर जवानी दे अंदर बुढ़ापे दे अंदर कदी मौत दी गोश दे अंदर लेकिन जेड़ियां रब ने तेनू ते मैनू जन्नतां अता करनियां ने ओ जन्नत जिदे विच हमें
ہمیشہ جوانی جدے وچ مچھلی دی پہلی مہمانی اور دنیا تے انسان کسے دا مہمان بن کے جاندے وہ طرح طرح دے کھانے ملتے نے جنت کے اندر مہمان تو ہوئے گا تے میزبان تیرا رب ہوئے گا جیڑا 14 طبقہ دا بادشاہ ہے آنا تیرا میزبان ہوئے گا کیڑا رب تیرا میزبان ہے اللہ لا الہ جیڑا رب ہمیشہ زندہ رہن والا ہے جس رب نو ہمیشہ بقا ہی بقا ہے جیڑا اللہ ہمیشہ باقی رہن والا ہے وہ کیسا منظر ہونا ہے جدو تیرے تے میرے ورگے گنہگار مہمان ہون گے تے رب قدیر میزبان ہون گے کیویں دل کرتے ہیں کہ بندہ اپنے اللہ دیاں نافرمانیاں کرے او جنت جی دے وچ اوتھے تے بڑھاپا ہونا ہی نہیں او جنت جی دے وچ ہمیشہ جوانی جی دے وچ مچھلی دی پہلی مہمانی او جنت جی دے وچ ایشا خوشیاں سروراں او جی دے وچ انوکھیاں مٹھیاں کھجوراں او جی دے وچ پھل میوے او لکھاں ہزاراں جی دے وچ دودھ دیاں او لکھاں انہاراں او جی دے وچ خدمت لئی او خادم ہزاراں او جی دے وچ لکھاں موجاں بہاراں او جی دے وچ ہر طرف او خوشیاں شوائیاں او سونے دیاں تاراں دیاں چار پائیاں جی دے وچ سونے دے چاندی دے برتن نصیب والے سبحان اللہ برتن او سونے دے کپڑے تے سونے دے کنگن سونے چاندی دیاں تاراں دے بنے ہوئے کپڑے حالانکہ دنیا تے سونا تے ریشم اللہ نے مرد تے حرام کیتا ہے لیکن جنت دے اندر اللہ سونے دے کنگن پہنا دیں گے اور سونے چاندی دے کنگن ہون گے اے سونے دے کپڑے تے سونے دے کنگن غرض او ملسی جو جنتی منگل او جنت جی دے وچ او سمردی زمینہ تے بچھیاں نے سبز رنگ کالینا تے ریشم دے تکیے لگے نے کو ایش عشرت دے دریا وگے نے او جی دے وچ امدا پوشاکاں جی دے وچ ودیا خوراکاں او جی دے وچ تیوراں دے گوشت کباباں او جی دے وچ اطہر شراباں او جی دے وچ رتاں دی سختی نہ نرمی دنیا تے کدی بہار دا موسم ہوندا ہے کدی جناب خزاں دا موسم ہوندا ہے لیکن جڑی اللہ نے تینوں جنت عطا کرنی ہے او جنت جی دے وچ نہ سختی نہ نرمی نہ سردی زیادہ نہ گرمی زیادہ ایسیاں جنت اللہ نے عطا کرنیاں نے اللہ فرماتے ہیں والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا لهم فیہا ازواج مطہرۃ وندخلهم ظلا ظلیلا جی دے اندر سایہ دار درخت ہون گے اور جی دے اندر طرح طرح دیاں بڑیاں خوبصورت ترین اللہ اپنے مومناں نو حوراں عطا کرن گے اور اوتھے وہ اگے ہون گے والسابقون السابقون اولئک المقربون جڑے دنیا تے ہر نیکی دے کام دے اندر سبقت لیندے نے جنت وچ بھی وہ سب تو اگے ہون گے
ਜਿਹੜੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਦੇ ਵਿੱਚ ਸਬਕਤ ਹਾਸਲ ਕਰਦੇ ਨੇ ਬਈ ਇੱਕ ਅਜ਼ਾਨ ਹੋ ਗਈ ਏ ਤੇ ਦੂਜੀ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਦੇ ਨੇ, ਇੱਕ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਲਈਏ ਦੂਸਰੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਦੇ ਨੇ। ਜਿਵੇਂ ਇੱਥੇ ਨੇਕੀ ਦੇ ਕੰਮ ਦੇ ਅੰਦਰ ਸਬਕਤ ਹਾਸਲ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਹੈ ਕੱਲ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਜਦੋਂ ਜੰਨਤ ਵਿੱਚ ਜਾਣਗੇ ਉਦੋਂ ਵੀ ਉਹ ਸਭ ਨਾਲੋਂ ਅੱਗੇ ਹੀ ਹੋਣਗੇ, ਉੱਥੇ ਵੀ ਜਨਾਬ ਉਹ ਸਬਕਤਾਂ ਹਾਸਲ ਕਰਨਗੇ। اور اللہ پاک نے جنت دے کئی نام نے، اللہ نے جنت بھی کیا، دار السلام بھی کیا، دار الخلد بھی کیا، دار المقامہ بھی کیا، اور پھر نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے اترن والے قرآن دے اندر اندہا جنت المعوا، اللہ نے معوا بھی کیا، جنت عدن بھی کیا۔ یہ سارے جنت دے نام نے جنت الفردوس بھی آکھیا، جویں اللہ پاک اعلان کر دینے سورہ کاف دے اندر اللہ فرمان دینے ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس جنات الفردوس نزلا۔ اللہ مینوں تے تانوں جنت الفردوس عطا کر دے، اور جنت الفردوس ایسی ہے کہ جیدی چھت میرے اللہ دا عرش ہوئے گا۔ کیسا منظر ہونا ہے۔ اور اتھے دنیا تے جمعہ بازار لگتا ہے نا، جو رہی کھئی شے ساری جمعہ بازار دے اندر تو ہر بازار دے اندر آمنہ دے لال فرما دے نے جنت دے اندر بھی جمعہ بازار لگے گا۔ وہ کیسا جناب جمعہ بازار ہوئے گا جتھے مٹکیاں مٹکیاں جڑے پھاڑ ہونگے جنت دے اندر، جنت دے جمعہ بازار دے وچوں جنتی انج کر کے اپنے حوراں واسطے اپنی بیویاں واسطے میوہ جات لے کے آن گے۔ دو نمبری تے ہونی کوئی نہیں بھی اتے ہور تے تھلے ہور، اے کام تے ہونا کوئی نہیں۔ اے جنت اللہ نے ایسی عطا کرنی ہے۔ جنت دے اندر جمعہ بازار لگا ہوئے گا، جنتی جان گے جناب جنت دے اندر جا کے جدو جمعہ بازار وچوں چیزاں لے کے آن گے تے جنت دیاں بالا خانیاں دے اندر جنت دیاں حوراں انہاں دا انتظار کر دیاں ہون گیاں۔ میرے آقا فرماندے نے اگر جنت دی حور جیڑی ہے اپنا دوپٹہ جے کر کے دنیا تے لہرا دے وے، وہ جنت دی حور دا دوپٹہ اللہ نے دے اندر انیاں خوشبوواں رکھ چھڑیاں نے کائنات ساری حور دے دوپٹے دے نال معطر ہو جائے۔ انج کر کے جنت دے اندر اے حوراں جیڑیاں نے اپنے ناخام دا انتظار کر دیاں ہون گیاں۔ اے جنتی آ رہے ہون گے، اے جنتی آ رہے نے جنت دے جمعہ بازار دے وچوں ہو کے آ رہے نے۔ اللہ فرماندے نے ان الذین آمنوا وعملوا الصالحات لهم جنات النعیم، میں جنت النعیم دے اندر انہاں لوگاں نوں داخل کر دیاں گا۔ پھر جویں جنت دے مختلف نام نے، اللہ نے جنت دے 8 دروازے بنائے نے، جنت دے 8 دروازے نے۔ باب الریان جنت دا دروازہ ہے جتوں جناب روزے رکھن والے جان گے۔ باب الصلاۃ جنت دا دروازہ ہے، باب الجہاد جنت دا دروازہ ہے، باب الصدقہ جنت دا دروازہ ہے، باب الحج جنت دا دروازہ ہے، باب الایمن جنت دا دروازہ ہے، باب العلم جنت دا دروازہ ہے، باب القاسمین الغیظ لوگاں نو معاف کرنے والے غصہ پین والے، یہ بھی جنت ایک دروازے دا نام ہے۔ والقاسمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ جنتی جنت اندر جان گے، اللہ نے انہاں جنتیاں نو ایسیاں شاناں عطا کرنیاں نے۔ میرے آقا فرماندے نے جنتی جدو جنت اندر جان گے جیڑی بھی خواہش کرن گے دل دے اندر ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون، میں نہیں جے کہہ رہا رب دا قرآن کہہ رہے ہیں انج جنتی لیٹے دل دے اندر خیال ہوندا ہے کہ میں فلاں جناب پھل کھانا ہے، انج کر کے
درخت دی ٹہنی تے پھل لگا او دے سامنے آ جائے گی. بندہ سوچتا ہے, ہوں بندہ سوچ لے بھی میں چنگوزے کھانے نے تو سوچ ہی سکتا ہے, کھا نہیں سکتا. بھائی 10,000 دے تے میرا خیال کوئی کلو نے, اتنے تو روٹی اتنے تو بندے بیچارے گوبھی لین تو تنگ نے, تے چنگوزے کنے کھانے نے, اتنی مہنگائی. لیکن جنت دے اندر انج بندہ سوچتا ہے, میرا اس چیز نو دل کر رہا ہے, کلو وشربو, او کھاؤ تے پیو تے موجہ مارو. 33 سال دا جوان ہوئے گا, جناب یوسف علیہ السلام دا حسن ہوئے گا, میرے پیغمبر دا اخلاق ہوئے گا, آدم علیہ السلام دا قد ہوئے گا. جناب داؤد دیاں بولیاں ہون گیاں. جناب داؤد زبور پڑھتے سن تے پرندے بھی رک جایا کرتے سن. او جنت کے اندر جوانیاں ہون گیاں. آئی نا کہ بی بی میرے نبی پاک دے کھول آ کے کہندی, اللہ دے نبی جی دعا کرو اللہ مینوں جنت ہی عطا کر چھڈے. میرے آقا دعا کہندے نے, تو تے جنت چ نہیں جا سکتی. وہ رون لگ پئی, کہندی سونیا میں جنت نہیں جا سکتی, مائی سی تے اے نمازاں تے روزے تے صدقہ خیرات دے کی فائدے نے. میرے آقا مسکرا کے کہندے نے, اما جی جدوں تساں جانا ہے تسی مائی نہیں ہونا بلکہ 33 سال دی جوان بن کے جانا ہے. اے مائی نہیں بن کے جانا بھی منہ چ دند ہی کوئی نہ ہوئے تے ٹریا ہی نہ جائے بندہ گوڈیاں تو رہ گیا, لک تو رہ گیا ہے. نہیں بلکہ 33 سال دی جوانی تے جناب یوسف علیہ السلام دا حسن ہوئے گا تے میرے نبی دا اخلاق ہوئے گا. جس اخلاق دے تذکرے رب دے قرآن دے اندر نے اللہ فرماندے نے, نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم. میرے نبی دا اخلاق ہوئے گا. جنت دے اندر جناب جنتیاں نعمتاں اینیاں نے. میرے آقا علیہ السلام فرماندے نے, جنت دی نعمت ایک ناخن دے برابر, اے ناخن معمولی چیز ہے. میرے آقا فرماندے نے, جنت دیاں نعمتاں دے وچوں ایک ناخن دے برابر اگر دنیا تے نعمت ظاہر ہو جائے, اللہ پاک آسمان تے زمین دے اندر جتنا خلا ہے ساری جگہ نو روشن کر دے. جنت دی ایک ناخن دی نعمت انی روشنائیاں والی, انی اللہ نے شان عطا کیتی ہے. آنا پھر تمہیں اس جنت واسطے محنتاں کریا کر, آنا تیرے دل دے اندر شوق پیدا ہوئے. جنت دے اندر بڑیاں نعمتاں نے اللہ پاک نے جنت دے اندر. میرے آقا فرماتے نے جنت دے اندر موت نہیں آئے گی. جنت دے اندر موت, بولو جنت دے اندر موت نہیں آئے گی. میرے آقا فرماندے نے اگر موت ہوندی تے جنتیاں نعمتاں ویکھ کے جنتی اونجی مر جاندا, لیکن موت نہیں ہے جنت دے اندر. نعمتاں انیاں ہون گیاں جنت دے اندر میرے اللہ دیاں, اگر موت ہوندی تے خوشی دے نال ہی وہ بندہ رب دیاں نعمتاں ویکھ کے موت دی اگوشن تے ٹر جاندا. لیکن جنت دے اندر ہمیشہ زندہ رہنا ہے, بقا والی زندگی ہے جنت دے اندر. اور جنت دی خوشبو امام کائنات جناب محمد الرسول اللہ سب کہتے صلی اللہ علیہ وسلم. میرے آقا فرماتے نے جنت دی خوشبو بندہ 40 سال دی مسافت دی ہوئے نا چاہے جنت دے ہلے آن لگ پیندے. 40 سال دی مسافت دے جنتیاں خوشبوواں ظاہر ہون لگ پین گیاں. ایسی جنت اللہ نے عطا کرنی ہے. امام کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ دنیا تے جڑے بندے نو دکھ آئے نے, جڑا بندہ نمازاں پڑھ دے تے پچھلی رات اٹھ کے رب دے سامنے روندا ہے تے جناب ٹھنڈے پانی نہ وضو کردا ہے, بڑیاں تکلیفاں نے,
بخار آیا تے ماں بیمار ہے، ماں نو آرام آیا تے بیٹی بیمار ہے، نمازاں پڑھدا ہے تے روندا ہے، ماں ٹر گئی ہے، کچھ وقت گزردا ہے باپ چلے جاندا ہے، اولاد ایک ایک کر کے دے سامنے دنیا تو رخصت ہو رہی ہے، لیکن اپنے رب دی یاد تو غافل نہیں ہوندا، بڑے دکھ آندے نے، سارا دن مزدوری کردا ہے لیکن پچھلی رات اپنے رب نال بھی ہم کلام ہوندا ہے۔ میرے آقا فرماندے نے اے دنیا دے جننے دکھ آئے نے سارے دکھ جمع کر لے جان، اس دکھی انسان نو، اس غم صدا انسان نو جنت دے تالاب دے اندر میرے اللہ انج کر کے غوطہ لگوان گے، جنت دے تالاب اندر، جنت دے حوض دے اندر میرے اللہ جدوں اینو غوطہ لگوان گے، اللہ پاک کہن گے دس تینو کنے دکھ آئے نے، کہے گا اللہ مینوں تے انج لگدا ہے مینوں جویں دنیا تے دکھ ہی کوئی نہیں آیا۔ یعنی اینا خوش ہوئے گا جنت دے تالاب اندر ایک غوطہ لگن دی وجہ تو، کہے گا اللہ مینوں دنیا تے دکھ آئے ہی کوئی نہیں۔ اللہ اکبر۔ تے ادھروں جن نے دنیا تے اپنی عیش و عشرت نہ زندگی گزاری تے رب دیاں بغاوتاں کردا رہے، میرے آقا فرماندے نے جنت جہنم دے تالاب اندر ایک غوطہ لگوایا جائے گا نا، اللہ کہیں گے دس زندگی کیویں گزاری، جڑا ایتھے جناب 1.5 کروڑ دی گڈی تے بیٹھدا ہے لیکن رب دی یاد تو غافل رہندا ہے، جن نے کدی اللہ نو یاد نہیں کیتا، جہنم دے تالاب اندر ایک غوطہ لگے گا دنیا دیاں ساریاں خوشیاں ہی بھول جائے گا، لیکن جنتی نو اللہ انعام و اکرام عطا کرن گے۔ جنت ایک چھوٹی جی جنت نہیں ہے، جنت اتنی وسیع ہے، اللہ فرماندے نے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ۔ جنت دی وسعت نہیں ہے، اے دی چوڑائی نہیں جویں زمین و آسمان دے درمیان چوڑائی ہے، اینی وسعت ہوئے گی جنت دی، او بڑیاں نعمتاں ہون گیاں، جنت دا سایہ اتنا لمبا ہوئے گا، جنت دے درختاں دا سایہ اتنا لمبا ہوئے گا، ایک بندہ انج کوڑے تے سوار ہو جائے 100 سال کوڑا دوڑاندا جائے 100 سال، یہ سایہ نہیں مک سکدا۔ آئیے اللہ پاک نے انیاں جناب جنتیاں نو انیاں شاناں عطا کرنیاں نے، وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتہا الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ اللہ پاک نے اپنے نا مومنہ بندیاں نو جنت دے محلات دے اندر اے سونے تے چاندی دیاں برتناں دے اندر اللہ پاک نے انہاں نو جناب اے جنت دے آب خورے جنت دے جوان نے جڑے انج کر کے انہاں دیاں خدمتاں کر رہے نے تے سونے چاندی تے مٹی دے زعفران جڑی ہے او دی جناب جنت دی مٹی بنی ہوئی ہے، اٹاں دا جڑا گارا ہے اے مشک تے انبر دا گارا ہوئے گا تے جنت دے اندر موت نہیں آئے گی، ہمیشہ جوانیاں ہی جوانیاں نے تے جنت دے اندر جڑا جنتی نو پسینہ آئے گا، میرے آقا فرماندے نے اس پسینے دے وچوں بڑیاں خوشبوواں نکلن گیاں، جنت دے اندر جنتی نو جڑا پسینہ آنا اور جنت دے اندر او دے وچوں خوشبوواں نے تے جنتی ہر سانس سے اپنے اللہ دا شکریہ ادا کرے گا، اللہ پاک اینو نیک بیبیاں عطا کرن گے، اللہ پاک اینو حوراں عطا کرن گے، جنہاں حوراں دیاں پڑلیاں دا گوتا نظر آئے گا، ایڈیاں حسین و جمیل حوراں ہون گیاں، او سریلے جدے وچ او نغمے تیوراں جدے وچ جواناں کنواریاں حوراں، او جنت جدے وچ انج کر کے جدو جنت دے وچ ہوا چلنی ہے، ایتھے بندہ موسیقی سن دے نے کئی بدبخت جی ساڈا غم گھٹ نہیں ہوندا، اسی موسیقی سننے دل نو سکون پیدا ہوندا ہے، جدو جنت دے اندر جنت دے درختاں نال ہوا کھہ کے گزرے گی ایسی آواز پیدا ہوئے گی کہ
مومن کو سکون آئے گا، اور پھر ایسیاں بیویاں اللہ پاک عطا کرن گے او جنت جدے وچ نغمے طیوراں، او جدے وچ جواناں کنواریاں حوراں، اوے حوراں کی نے تصویراں کھچیاں مصور کہ انسان کر سکدا ای نہیں تصور، او پھرے نے صحپن تے نازاں دے قاسم، بھرے نے صحپن تے نازاں دے قاسم، حسن حوراں دا گیا ایک پاسے، جے ایک لونڈی حوراں دی دنیا تے آ جائے تے لڑ بڑ کے مخلوق ساری مرا جائے۔ حوراں تے بڑی دور دی بات ہے، جنتیاں حوراں دی ملازمہ دنیا تے آ جائے، اللہ پاک نے ایسیاں حوراں عطا کرنیاں نے جناب جڑیاں اپنے خاندان نال پیار کرنے والیاں، محبت کرنے والیاں، جناب عقیدت کرنے والیاں، جنتی نو اللہ نے نیاں نعمتاں دینیاں نے۔ اللہ کہن گے دسو میرے بندے اور کی چاہیے دائی، کہے گا اللہ سونیا ہن مینوں کچھ نہیں چاہیے، بڑیاں میرے تے نعمتاں نے، آنا جنت دیاں بڑیاں نعمتاں نے، لیکن جنت دیاں ساریاں نعمتاں دے وچوں ایک سب تو بڑی نعمت جیڑی ہے، سب تو بڑی نعمت جنت دی ایسی ہوئے گی، آنا جس اللہ نے تینوں بنایا، جس اللہ نے خلق تو بیدیا تینوں اپنے ہتھاں دے نال بنایا، وہ جنت دے وچ سب تو بڑی نعمت ہے۔ میرے آقا فرماندے نے اللہ دا دیدار ہوئے گا۔ ہن اللہ دا دیدار اگر ان اکھاں نال کرنا ہی، پھر ان اکھاں نال انڈیا دیاں گندیاں فلماں نہ ویکھیا کر، ان اکھاں دے نال اپنے موبائلاں تے بے حیائی نہ ویکھیا کر، ان اکھاں دے نال جنہ چیزاں تو میرے اللہ نے منع کیتا ہے اونا چیزاں نو نہ ویکھیا کر۔ اے اکھاں انشاءاللہ جنت وچ اللہ دا دیدار کرن گیاں۔ اوے کئی ایسے خوش بخت ہون گے، خوش قسمت ہون گے، کئی سال بعد اللہ دا دیدار کرن گے۔ کیسا منظر ہونا یار جدوں اسی اللہ دا دیدار کرنا، اللہ سانو بھی انہاں دے اندر شامل کر لے۔ جدوں بندہ اپنے رب دے نال ملاقات کرے گا، اپنے رب دا دیدار کرے گا، سال بعد ملاقات ہوئے گی، کسے دی 6 مہینے بعد، کسے دی مہینے بعد، کسے دی ہفتے بعد، تے کئی ایسے نے جڑے رہن گے اپنے اللہ دے کول۔ ہائے ہائے جدو رب دا دیدار کر کے آن گے، انج کر کے جنتیاں دیاں حوراں بیٹھیاں ہون گیاں بالا خانیاں دے اندر، تے کہن گیاں اپنے خاندانوں آج بڑے سونے لگ رہے ہو، اگے نال حسن تو بالا ہو گیا، بڑے حسین لگ رہے ہو، کتھوں آئے ہو؟ تے کہن گے کرم والیے کی پوچھنی ہے، آج میں اپنے اللہ نال ملاقات کر کے آیا، میں اپنے اللہ دا دیدار کر کے آیا۔ جدو بندہ اللہ دا دیدار کرے گا تے ادو دا حسن بھی دوبالا ہو جائے گا۔ اللہ دا دیدار کرنا کوئی چھوٹی گل نہیں، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتھے رب دیاں رحمتاں دے فوارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، او دیاں رحمتاں دے فوارے ہون گے، او پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، او سدا رہن والی اوتھے جوانی ہوے گی، او ذائقے مچھی دے لذیذ تے قرارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ ایتھے جناب کوئی کہندا میں پی سی ہوٹل دے وچوں کھانا کھا کے آیا، میں اواری ہوٹل وچوں کھانا کھا کے آیا، میں مکے گیا میں البیک دا بروسٹ کھا کے آیا، میں جناب اسلام آباد گیا دا ویلج ہوٹل دا کھانا کھا کے آیا، بڑے بڑے ریسٹورنٹ تے میں کھانا کھاتا ہے، کمال دا کھانا ہے۔ آنا جی تو اللہ تینوں انج مچھلی اللہ تیرا میزبان ہوئے گا، او تے جناب سہکے کیسے ہون
گے ساکے مچھی دے رشیز تے کرارے ہون گے وچ جنتاں تے عجب نظارے ہون گے داڑھی مچھ کولو شکل بے نیاز ہوے گی آنا جڑے دنیا تے جنہ اپنے چہرے اندے نبی دی سنت سجائی ہے کئی ایسے نے جڑے اٹھ دی سویرے جناب ٹریٹ دا بلیڈ لے کے نبی دی سنت نو اتار کے نالی دے سپرد کر دیندے نے آن اگر جنت وچ نبی دا ساتھ چاہنے آن نبی دی سنت نہ بغاوت نہ کریا کر آن نبی دی سنت نو اپنے چہرے تو نہ اتاریا کر اور کدی کلیاں بہ کے سوچی جیڑا چہرہ ساری کائنات تو سونا ہے میرے نبی دا چہرہ ساری کائنات تو سونا ہے میرے نبی دے چہرے تے انج کر کے داڑھی تے بڑی پیاری پھب دیئے میرے نبی دی داڑھی سینہ کج دیئے آنا جنت دے ویچے جدو جائیں گا جنہ دنیا تے داڑیاں رکھیاں نے کل قیامت دا دن ہونا جنت ویچ جانے اور داڑھی مچھ کولو شکل بے نیاز ہوے گی حسن نبی یوسف دام داؤد دی آواز ہوے گی اور 33 سالہ دے جوانے ہوتے اور سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے سارے کہہ دو سبحان اللہ بندہ سبحان اللہ کہندہ جنت وچ ایک درخت لگ جاندہ ہے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دیاں رحمتاں دے چل دے پھوارے ہونگے جنتی کھاندے ون تے سونے پھل ہونگے سونے چاندی دیاں اٹھان دے محل ہونگے کسوری نال لگے وچ گارے ہونگے وچ جنتاں تے عجب نظارے ہونگے وادو نعمتاں تے اوتھے لہراں پیراں ہونیاں دودھ شہد شراب دیاں نہراں ہونیاں ایتھے جڑے شراباں پیندے نے نا اللہ معاف فرمائے اللہ ایسے مومنہ نو ہدایت نصیب فرمائے جنہ ایتھے شرابہ تو پرہیز کیتا اللہ جنت ویتے شرابن طہورا پلا دے گا اللہ نو حوض کوثر پلا دے گا اوہ وعدو نعمتاں نے اوتھے لہراں پیراں ہونیاں دودھ شہد دیاں شراب دیاں اوہ نہراں ہونیاں اور نوکر وچ خدمتاں دے کھلارے ہونگے اللہ نے اور نوکر وچ خدمتاں دے او خلمان وچ خدمتاں دے کھلیارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے جے کوئی لیٹیاں تے لیٹائی کھائی جاوے گا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون جے کوئی لیٹیاں تے لیٹے آئی کھائی جائے گا جیڑی نعمت چاہے او ہوئی پائی جاوے گا اوہ ملے گا جو سوچاں دے اشارے ہونگے اوہ ملے گا جو سوچاں دے اشارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے آنا اگلا جملہ بڑا قیمتی آن اپنے دل دی پنجر زمین سیراب کر لیں اس فکر دے شیر دے کے لفظ دے غور کر لیں او کڈا سونا سما پورے نور ہوئے گا اور کڈا سونا سما ہوتے پر نور ہوئے گا جدو سونے اللہ دا دیدار ہوئے گا کڈا سونا سما ہوتے پر نور ہوئے گا کڈا سونا سما ہوتے پر نور ہوئے گا جدو اللہ سونے دا دیدار ہوئے گا ویندے رب نو پائے ہوتے ویندے رب نو پائے ہوتے سارے ہونگے موجہ لیندے ہوتے رب دے پیارے ہونگے جدو رب دے نال ملاقاتاں ہونگیاں
मौजा लेंदे उत्थे रब दे प्यारे होणगे विच जन्नतां दे अजब नज़ारे होणगे आना जन्नत दे विच जदों जाणे हाय हाय अल्लाह मैं कुर्बान जावां ओ जन्नत दे फल बड़े प्यारे जन्नत दियां नेमतां बड़ियां प्यारियां जन्नत दियां नहरां बड़ियां प्यारियां दुध ते शहद दियां नहरां ने आमिना दे लाल फरमांदे ने जन्नत दे विच बड़ियां नेमतां होणियां ने जन्नत दियां बड़ियां नहरां ने मिठे पानी दे जनाब खुश ज़ायका ते शहद दियां नहरां ने हज़रत अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला नो फरमांदे ने जेड़ी अल्लाह ने मैनू कौसर अता कीती है इन्ना आतैना कल कौसर एक कौसर भी जन्नत दी नहर है जिदी जमीन सोने ते चांदी दी किनारे हाय हाय इतने हुसीनो जमील कौसर नहर तो मेरे आका फरमाते ने जड़ा एक बारी पानी पी लवेगा ना ओनू जब तक जन्नत में दाखिल नहीं होएगा ओनू प्यास ही नहीं लगेगी अल्लाह सानू भी पानी नसीब कर दे अल्लाह तेरे गुनेगार बंदे जुमे का दिन है तेरे को दुआ कर रहे हैं हौज़े कौसर भी नसीब कर दी तो नबी दे सोहणिया हत्थां विचों नसीब कर दी कैसा मंजर होना जो नबी पाक ने चुड़ी भर के साडे मूँह दे नाल लानी है इंशाअल्लाह उसने जन है इंशाअल्लाह पीआंगे अल्लाह दे फजलो करम दे नाल पीआंगे वो फिर कैसा मंजर होना ही करे याद कर कलियां बह के और बंदा दुनिया ते MPA MNA मिनिस्टर प्राइम मिनिस्टर जनाब कोई आर्मी चीफ ब्रिगेडियर रिटायर्ड होए भावें जनाब वो कई साल तो बाद जनाब कई साल पहले अपने ओहदे तो मुस्ताफी हो चुके आए बंदा ओहदे नाल सलाम लैंदा बड़ा खुश हुंदा है बड़े प्रोटोकॉल दे नाल जांदा है और जिदों जेड़े नेक बंदे ने जिदों जन्नत विच जाना है अल्लाह पाक ने उन्हां नूं बड़े प्रोटोकॉल दे नाल लैके जाना है अल्लाह पाक ने उन्हां नूं सलामियां पेश करनियां ने और जन्नत दे विच जाणगे इन्ना अस्हाबल जन्नत लयौम जिन्हां मेरा रब सलाम पेश करेगा इन्ना अस्हाबल जन्नत लयौम फी शुगुलिल फाकिहून हुम व अस्वाजुहुम फी सलाल अलल अराइकी मुत्तकिऊन लहुम फीहा फाकिहतुन लहुम फीहा फाकिहतुन व लहुम मा यदऊन सलामुन कौलम मिन रब्बिर रहीम अल्लाह तेनू सलामतियां पेश करमगे इंज बंदा जाएगा जन्नत दे अंदर आमिना ते लाल अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ओए जन्नत दे विच जदों दाखिल होना है ओए कोई नबी हाले कदम न उठावे ओ मेरा आका पहला सत्तां आसमानां नू जावे ओ जन्नत दा जाके ओ कुंडा हलावे ओ जन्नत दा जाके ओ कुंडा हिलावे दरबान जन्नत अर्ज़ा सुनावे जन्नत दा दरबान कवेगा मेरे मौला मैनू हुक्म फरमाया न खोली जब तक मुहम्मद न आया इत्थे ओ जन्नत जिदा दरवाजा DC खुलांदा है जाके जिदा दरवाजा DPO खुलवांदा है वड़दियां भी डांगा निकलदियां भी डांगा लेकिन ऐ मेरे रब दी जेड़ी जन्नत है ओए जन्नत अल्लाह दी कसम होए जिदा दरवाजा आमिना दे लाल मुहम्मद ने खुलाना है क्यों भी जन्नत हो ही है ना इंशाअल्लाह ओ जिदा दरवाजा मेरे पैगंबर ने खुलाना है इंज जन्नत के अंदर जाना है सलामुन कौलम मिर रब्बिर रहीम रब सलामतियां पेश कर रहा जन्नतियां नू वेख दुनिया दा वडेरा तेनू सलाम भेज देवे तू सारे महल्ले नू दसना है सारे इलाके नू दसना है फलां चौधरी ने मैनू सलाम भेजे वाह फैसला बदिया मैं तेरिया अजमतां दे कुर्बान जावां कल जदों जन्नत विच जाना ते तेनू अल्लाह सलामतियां पेश कर रहा है ते प्रोटोकॉल तेरा इन्ना है इंज रब दी जन्नत विच जाना ही मेरे आका जन्नत दा दरवाजा खोलांगे जन्नत दा दरवाजा खटखटाएंगे अंदरों आवाज आएगी मन तक कलबाब कौन आया दरवाजे ते मेरे आका फरमानगे मैं मोहम्मद ते आमिना
دا جایا جلدی جنت دروازہ کھولو جلدی جنت دروازہ کھولو میں امت نال لے آیا میرے آقا جنت وچ لے کے جان گے جڑا آخری جنتی ہے اللہ اس بندے نو 10 گنا زیادہ عطا کرے گا جنت دے محلات دے اندر اللہ پاک انہاں دنیا دیاں عورتاں نو آئیے میری ماما بہناں بیٹیاں نو اللہ نے جنت وچ کی شاناں عطا کرنیاں نے آنا میری ماں بہن بیٹی تو ہی سن لے تیرے دل چ نہ آئے کہ بندیاں دیاں شاناں بیان ہو رہی نے میرے آقا فرماندے نے جنت دے اندر جڑیاں حوراں اللہ نے عطا کرنیاں نے جڑی جنتی عورت سحری ویلے اٹھ کے نالے بچے سنبھال دیے نالے سحری دی تیاری کر دیے نالے خامن دا خیال کر دیے نالے پچھلی رات اٹھ کے اپنے رب دے سامنے روندی ہے کہندی اللہ میرے خامن دے کاروبار دے اندر برکتاں پا دے اللہ میرے بچے بچیاں نو نیک کر دے اللہ سانو جنتاں عطا کر دے پچھلی رات ہوندی ہے ہر بندے دا گھر دے اندر خیال کر دیے اپنے رب دے سامنے روندی ہے تے کہندی ہے ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین آمنہ دلال فرماندے نے اے بی بی جدو جنت وچ جائے گی اللہ دنیا دی عورت نو ان جنتی حوراں تے اللہ سرداریاں عطا کر چھڈے گا پھر میرے آقا فرماندے نے دنیا دی عورت تے حور دا آپس اندر مناظرہ ہوئے گا وہ کہے گی ویکھ میں ایڈی سونی ہاں کہ اپنا دوپٹہ دنیا تے لہرا دیں تے پوری دنیا ہی خوشبو نہ معطر ہو جائے باہر کا بڑا آمنا سامنا ہوئے گا دنیا دی عورت کہے گی کملیے اور تو تے رہی جنت وچ تینوں کی پتہ دکھ کی ہوندے نے او تو تے رہی جنت دے وچ میں تے او بھی دن ویکھے کہ میرا خامد نو دیہڑی نہیں لبھی تے کار آ گیا تے میں لال مرچاں کٹ کے خامد نو کھلائیاں تے اللہ دا شکر ادا کیتا او تینوں کی پتہ کملیے او تو تے رہی جنت دے وچے او تو تے جنت دیاں عیشاں تے بہاراں ویندی رہی ہیں او مینوں ایک اللہ نے بیٹا دیتا ویکھنا نصیب نہیں ہویا تے مینوں چھڈ کے ٹر گیا میں کہ اللہ تیرا شکر ہے اللہ تیرا شکر ادا کرنی آ او مینوں تے ایک دن ڈی سی لب دی میں پھر بھی رب دا شکریہ ادا کرنی سا تینوں کی پتہ ہے دنیا تے کیڑے دکھ ہوندے نے او میرے اللہ فیصلہ کر دین گے کہ دنیا دی جڑی عورت ہے اے مناظرہ جت گئی ہے اینو سرداریاں عطا کر چھڑیاں نے آئیے جنت ایسی جنت ہے الا من تاب و آمن و عمل صالحا الا من تاب و آمن و عمل صالحا فاولئک يدخلون الجنۃ ولا یظلمون شیئا جنہوں نے اپنے گناہاں دی معافی منگ لی ہے نیک عمل کر لینے اللہ نے انہوں نے جنت عطا کرنی ہے تے جیدہ نام ہی جنت ہے او دیاں کی خوبیاں بیان کرنیاں نے انشاءاللہ آج تے کچھ بھی بیان نہیں ہویا انشاءاللہ پھر کبھی موقع ملیا پھر انشاءاللہ جنتیاں بہارات بیان کریں گے اللہ دے کے دعا ہے اللہ پاک سانو عمل کرنے دی توفیق عطا فرمائے تے اللہ اپنی جنت الفردوس داخلہ نصیب فرما دے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین